الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز نال پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد واجب الاحترام موجود محترم علماء کرام نعت خانہ نشیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرینوں سامعین و سامعات اجداء پاکیزہ اجتماع بسلسلہ 10ویں سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ دس علاقہ بسم اللہ گلشن کالونی عبداللہ گارڈن شاہکوٹ کے اندر انعقاد پذیر ہے. میں شکر گزاراں اجدی اس محفل مبارکہ دے بانیان احتشام جٹ صاحب، عمران جٹ صاحب، عمران رندھاوا، عرفان رندھاوا صاحب اور دیگر انہاں دے تمام معاونین جنہاں نے اس محفل مبارکہ دا اہتمام فرمایا. منوں اور آپ احباب نو رسول کریم علیہ السلام دے ذکر خیر دا موقع میسر فرمایا. دعا ہے کہ رب تعالیٰ انہاں راتاں دا صدقہ جڑیاں حضور نگارے سور نگارے حراج گزاریاں اور صدقہ اس رات دا جس رات دی صبح انہوں حضور اپنی ماں دی گودش تشریف لگے آئے. اللہ میری اور آپ احباب دی آج دی رات قبول فرما کے سارے سارے مست ذریعہ نجات بنائے. قرب و جوار تو سی سارے جوک در جوک ذوق در ذوق موج در موج قافلہ در قافلہ تشریف لگے آئے. اللہ کریم ہر قدم تے نیکی اندے ذخیرے عطا فرمائے. رات کافی گزر گئی اور تسی بڑے ذوق نال ماشاءاللہ محفل تشریف فرماؤ. نوجوانوں نے بڑا خوبصورت اہتمام نبی پاک دے میلاد شریف دا فرمایا. اللہ کریم اجر کثیر عطا فرمائے. گرامی قدر حضرات، قرآن مجید فرقان حمید دی سورۃ الکوثر دی تلاوت کرنے دا شرف حاصل کیتا. الفاظ دی لحاظ نال قرآن مجید دی سب تو چھوٹی سورت، عظمت دی لحاظ نال قرآن پاک دی سب تو بڑی سورت ہے. اس سورہ مبارکہ دے ضمن دے اندر مفسرین نے فرمایا کہ نبی کریم علیہ السلام نو اللہ کریم نے
4 بیٹیاں اور 3 بیٹے عطا فرمائے۔ حضور دیاں بیٹیاں تو جوان ہوئیاں مگر حضور دے بیٹے بچپن چ انتقال کر گئے۔ نبی کریم علیہ السلام دے بیٹے حضرت قاسم رضی اللہ تعالی عنہ دا انتقال ہویا۔ کفار مکہ نے حرم کعبہ دے اندر ایک میٹنگ بلا لی۔ کافران ایک سردار ایک چودھری جدا نام عاص بن وائل اٹھ کے کھڑا ہو گیا تے اجتماع کفار چ کہنے لگا کہ خبردار اج تو بعد محمد نو کو پتھر نہ مارے، نہ کوئی انہاں دی تبلیغ دا رستہ روکے تے نہ کوئی انہاں نو تنگ کرے۔ کفار نے پوچھا کہ کیا تو محمد دا کلمہ پڑھ لے؟ کہنے لگا کلمہ نہیں پڑھیا، میں اس واسطے کہہ رہا کہ محمد دا پتر کوئی نہیں، تو جدی اولاد نورینہ نہ ہوئے، جدہ بیٹا نہ ہوئے، او دے بعد او دا ذکر خود بخود بند ہو جائے گا۔ اسلام دا دروازہ جڑا محمد عربی نے کھولیا انہاں دے بعد خود بخود دروازہ بند ہو جانا ہے، کیونکہ انہاں دا پتر کوئی نہیں، تو نہ انہاں دا بیٹا ہے تے نہ انہاں دی نسل جاری ہونی تے نہ کوئی انہاں دا ذکر کرنے والا ہوئے گا۔ اور تیسرا جملہ جڑا عاص بن وائل نے بولیا، کہنے لگا کہ محمد معاذ اللہ ابتر ہو گئے۔ ساڑھے پنجاب چ کسے دا پتر نہ ہوئے تو لوگ کہندے نے فلاں بندہ اوتر ہے۔ پنجابی دا لفظ اوتر، عربی دا لفظ ابتر ہے۔ کون ہے والی صلی اللہ علیہ وسلم دی سماعت تک جنوں کافران دی گلاں پہنچیاں تو نبی کریم علیہ السلام نے ایک تے پتر دے جامن دا غم تے دوسرا شریکان دے میں نے غم دگنا ہو گیا۔ نبی کریم علیہ السلام نے روح کے آسمان بل ویکھیا، شاکوٹ والے محبوب روندے نہیں ویکھے جاندے۔ میں جملہ دوبارہ بولن لگا کہ محبوب روندے نہیں ویکھے جاندے، پاویں رب بھی ہوئے پر محبوب روندے نہیں ویکھے جاندے۔ تے محبوب ایڈا لاڈلا ہوئے جدے دم بدل رب نے پوری کائنات بنائی ہوئے، جدے سر تے رب نے لولاک دا تاج پایا ہوئے۔ اللہ نے یار دی اکھ دا اتھرو ویکھیا تو اس ویلے رب تعالیٰ نے اپنے محبوب تے سورۃ الکوثر نازل فرمائی۔ ان 3 آیات بینات چ اللہ کریم نے کافران دے مینے دے جواب بھی دے دیتے تے اپنے محبوب نو تسلیاں بھی دے دیتیاں۔ آج میں انشاءاللہ اسے ہی سورہ مبارکہ تے گفتگو کرنی ہے۔ نوجوان کہہ رہے ہیں کہ آج سانو حضور سید کائنات، راحت قلب مصطفیٰ، نور دیدہ مصطفیٰ، شہزادی کونین، مخدومہ کائنات، مخدومہ امت، حضرت سیدہ طیبہ طاہرہ راکعہ ساجدہ عاصمہ، حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ تعالی علیہ ورضی اللہ تعالی عنہ، آپ دا ذکر خیر سناؤ۔ تو میں انشاءاللہ سیدہ کائنات دی سیرت دے چند گوشے آپ احباب دے گوش گزار کرنے۔ اللہ نے قرآن مجید دی سورۃ الکوثر نازل فرمائی۔ ہن پڑھیے قرآن بھائی، میں نو لگے کہ میں بابا 9 لکھ ہزاری دے جڑا نشہر چ بیٹھا بھائی اپنا تے نال دے دا ہاتھ جو کہ نہیں اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے۔ نہیں بھائی انہیں نہ میرا گزارا نہیں ہونا، میں تیسری تقریر کرنے لگا شام تو لے کے ہون تک، تو شکیل خان قادری صاحب نے میں نے کال کی تھی کہ ضرور شاہکوٹ ہونا ہے، کہ بھائی شاہکوٹ ہونا ویسے بھی میرے واسطے بڑی خوش بختی ہے کہ اتنے بڑے بابے دا شہر ہے، تو اللہ دے ولی کامل دے شہر سے بستی ہے۔ وہ بغداد ایک کوٹھی پہ وکدی سی تے پوچھن والے پوچھے دا ملک کتنا ہے، بولی کتنی لگی، آکھیا 1 لکھ دینار۔ تے بغداد دے دوسرے محلے کا ککھاں دی کلی پہ پوچھا او دا ملک کتنا ہے، آکھیا 2 لکھ دینار۔ پوچھن والے پوچھا کوٹھی لکھ دی تے کلی 2 لکھ دی کیوں؟ آکھیا کوٹھی دا گوانڈ یہودی ہے، کلی دا گوانڈ امام ابو حنیفہ ہے، تو گوانڈ چنگا ہوئے بندے دا مل ود جاندا ہے۔ تو تسی تے بستی اللہ والے دی چ رہندے ہو تے بابا سبحان اللہ فرماؤ مدینے آواز جاوے۔ جنہیں جنہیں ہاتھ نہیں نہ چکیا نال دا بیلی جگا کے ہلا کے تے اچھا جو بولو سبحان اللہ۔ ایج والے ہو تو انہوں اس واسطے اچھا بٹھایا سی کہ تسی اچھی سبحان اللہ کھو گے بھائی۔ میں نے لگے میں جوندے جاگ دے نبی پاک دے نوکرہ چا بیٹھا، یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اس سال اپنی امین الحاج کر کے آؤ ہے۔ ہون جڑا اس تو اچھا بولے رمضان شریف سارا ٹبر مدینے گزار کے آؤ ہے۔ جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا آپ آوے۔ تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے۔ ماشاءاللہ بھائی ماشاءاللہ۔
ہن کام تے رکھیا جے پھر ہولا بولے اونچا بولو سبحان اللہ آج گلا خراب ہو جائے صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا آکھی راتی کملی والے دا میلاد سی تے میں سبحان اللہ کہتا رہا سنیے قرآن اللہ نے ارشاد فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ پروردگار نے فرمایا کملی والے روئی نہ عرض کی دیا لگا پھر میں نہ ماریا محمد دا پتر کوئی نہیں او دے بعد او دا ذکر جاری نہیں رہے گا اللہ نے رجا فرمایا کملی والے آؤ کہ میں نہ چاہاں پترہ والے دے ذکر بھی نہ ٹورن دیواں کہ میں چاہاں بغیر پترہ تو ذکر ٹور لواں عرض کی دیا اللہ میرے ذکر کون کرے گا فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ فرمایا کملی والی آؤ جگ بھی ذکر تیرے کرے گا رب بھی ذکر تیرے کرے گا اللہ نے فرمایا جے گلی گلی تیرے میلاد نہ کرا دے وہاں منو محمد رب کون آکھے گا عرض کی دیا اللہ میرا ذکر تے جاری رہے گا نسل کی میں جاری ہوئے گی عرض کی دیا اللہ نسلہ پترہ تو جاری ہوں دیا نے میرا پتری کوئی نہیں اللہ نے رجا فرمایا کملی والے آؤ کہ میں نہ چاہاں پترہ والیاں دیا نسلہ نہ ٹورن دیواؤ کہ میں چاہاں بغیر پترہ تو نسلہ ٹور لواؤ عرض کی دیا اللہ میری نسل کی میں جاری ہوئے گی فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ فرمایا کملی والی آؤ تیری اولاد میں علی دے سلب جے رکھ دیتی ہے سونیا پنڈ پنڈ سید ہونگے ہر شہر جو سید ہونگے ہر ملک جو سید ہونگے قیامت تک سیدن بے کے زمانہ کبے گا کہ سید اولاد علی دینے آل نبی دی سید اولاد علی دینے پر آل نبی دینے تو میری ملت نوجوانوں اللہ فرمائے سونیا ذکر بھی جاری رہے گا تے نسل بھی جاری رہے گی کافر نے تیسرا مہینہ ماریا محمد ابتر ہو گئے اللہ تیسرے مہینے دا جواب دے کے فرمایا ان شانیک هو الابتر فرمایا سونیا یہ قیامت تک تیرے دشمنوں نے اوترا کر کے نہ مارا تے محمد رب کون آکھے گا فرمایا ابتر تیرے دشمن ہی جامن گے محبوبہ اللہ نے 3 آیات سارے جواب دے دیتے گرامی قدر حضرات پڑھے لکھے نوجوان بیٹھے ہو نسلہ پترہ تو جاری ہوں دیا نے گھر وچ 5 بیٹیاں بھی ہونا تے لوگ پھر بھی آکے کہندے نے آسی صاحب پیر صاحب حضرت جی دعا کرو رب پتر دے وے بھئی بیٹی بھی تے اپنا خون ہے نا پھر پتر کیوں مانگ دینے کیونکہ نسلہ پترہ تو جاری ہوں دیا نے بیٹے دی اولاد نسل ہوں دیئے بیٹی دی اولاد نسل نہیں ہوں دی کیونکہ پترے نسل ہوں دینے دوترے اپنے باپ دی نسل ہوں دینے تو اس واسطے دنیا رب کو پتر مانگ دیئے پر آج جڑے امام حسن تے حسین نے اتے نبی دے دوترے نے دوترے تے نسل ہوندے نہیں پھر اسی سیدہ نو نسل رسول کیوں کہنے ہیں اسی امام علی مقام تے حضرت امام حسن حسین رضی اللہ تعالی عنہ مانو اسی سیدہ نو کیوں نسل رسول آل رسول کیوں کہنے ہیں اتے نبی دے دوترے نے اتے نبی دی بیٹی دی اولاد نے بیٹی دی اولاد تے نسل ہوندی نہیں تو ویسے تے اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ بھی میری دلیل ہے ویسے ابنا انا و ابنا اکم بھی میری دلیل ہے پر میرا دل کرتا میں تانوں قرآن جو 2 لطف والی آیتاں سناواں اچھا بولو میرا دل کرتا میں تانوں مدینے لے کے جاؤں ہاتھ چکو بھائی ہاتھ کھڑے کر کے بولو سبحان اللہ ہو سکتا کسی نے خیال آوے آسی صاحب ہاتھ کیوں کھڑے کروا رہے میں ممبر رسول تے بیٹھا یقین کرے جو تواڈے ہاتھ کھڑا کرن چ میرا کوئی فائدہ نہیں مگر میں اس واسطے کھڑے کروا رہا سورہ یاسین اللہ نے فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم اللہ فرماندا قیامت نو زباناں بند ہو جان گیاں ہاتھ بولن گے میرا دل کر دے جدو اللہ قیامت نو ہاتھ نو پوچھے کی کردا سی تے ہاتھ کہے معاف کر دے جو بھی کردا سی جدو تیرے محبوب دا نام آندا سی میں اونچا ہو کے سبحان اللہ کہدا سا اس ہاتھ نو بخشش دا وسیلہ بنا کے بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا وَمِن ذُرِّيَّتِهِ دَاوُودَ وَسُلَيْمَانَ وَأَيُّوبَ وَيُوسُفَ وَمُوسَىٰ وَهَارُونَ وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ
پروردگار نے آدم دی نسل دا ذکر فرمایا فرمایا اسا داؤد نے آدم دی نسل چ پیدا فرمایا اسا سلیمان نے آدم دی نسل چ پیدا فرمایا اسا ایوب نے آدم دی نسل چ پیدا فرمایا اسا سلیمان نے آدم دی نسل چ پیدا فرمایا اسا موسیٰ تے ہارون نے آدم دی نسل چ پیدا فرمایا آدم دی نسل دا ذکر کر دیاں فرمایا با زکریا و یحییٰ و عیسیٰ و الیاس کل من الصالحین اللہ نے فرمایا زکریا تے یحییٰ نو عیسیٰ تے الیاس نے آدم دی نسل سے پیدا فرمایا عرض کی تھی اللہ سارے نبی تھے آدم دی نسل نے عیسیٰ کے میں آدم دی نسل ہو گئے عیسیٰ دا تے باپ ہی کوئی نہیں آدم سارے دے بابا دادا لگ دینے عیسیٰ دے تے نانا لگ دینے اللہ نے فرمایا سارے نبی باپ علی آدم دی نسل نے عیسیٰ ماں مریم علی آدم دی نسل ہے شاہ کوٹ رہنا والیو قرب و جبار تے آنے والیو کہ مریم دا پتر عیسیٰ اپنے نام آدم دی نسل ہو سکتا ہے پھر فاطمہ دا حسین بھی نانے دی نسل ہو سکتا مریم دا عیسیٰ اپنے نانے دی نسل ہو سکتا ہے تے زہرہ دے حسنین نہیں نانے دی نسل ہو تو آج میں اس بیٹی دا ذکر کرن لگا جڑی کائنات دی واحد بیٹی ہے جدے وچوں باپ دی نسل ٹری ہے سارے دیاں نسلاں پتراں تو ٹر دیاں کملی والے دی نسل اپنے بیٹی تو ٹری اس واسطے اسی سیدہ نو آل رسول کہنے ہیں اس واسطے نسل رسول کہنے ہیں اس واسطے ذریت رسول کہنے ہیں میرا دل کردا میں دا ترجمہ حضرت میاں محمد بخش کو نہ کروا کے دیواں تھوڑا جا ہولا بولو بار آواز نہیں جانی چاہیے تے ہاتھ نہ چکے مت کدھر کوئی شہید نہ ہو جائے میں نے 25 سال ہو گئے نے خطابت کر دیا تے بس 2026 آن والا تے سمجھو 26 سال ہی ہو گئے تے انہا 25 سالنا چ میں دنیا دیکھ نہ کر تو لے کے دوسری تک ساری دنیا امریکہ یورپ یوکے جب ساری دنیا پھیری پر میں یہ سمجھیا 25 سالنا چ کہ کئی بیلی گھروں صلاح کر کے اندنے کہ مولوی ٹیل لالے میں نہیں بولنا یقین کرو جڑے صلاح کر کے اندر انہوں نے میں بھی نہیں جو بلا سکیا جڑے بغیر صلاح دیا وہ بولو سبحان اللہ تھوڑا اور زور لگا کے بولو سبحان اللہ عارف گڑی رحمت اللہ علیہ فرما دلیں آل نبی اولاد علی شکل اونا دی اے آل نبی اولاد علی دی صورت شکل اونا دی اے نام لیا نام لیا لکھ پاپ نہیں رہندے تے میلے اندر دی جان دی میاں صاحب فرماتے نے نام لیا لکھ پاپ نہیں رہندے یہ تو لگتا ہے جی میاں محمد بخش کہنا چاہتے ہیں کہ مسلح تے بیٹھ کے اللہ اللہ کی تے بھی بندہ پاک ہو جاندہ ہے علی علی کی تے بھی بندہ پاک ہو جاندہ ہے کیونکہ نام لیا لکھ پاپ نہیں رہندے انہاں دا تے نام لے کے بندہ پاک ہو جاندا ہے آؤ اس ہستی دی بارگاہ چلی گئے زندہ باد اما خدیجۃ الکبریٰ فرما دیا جدو فاطمہ میرے شکم میں چاہی تے 9 مہینے میں اپنے وجود چو مشک تے امبر دیاں خوشبو آن دیا رہیاں
تائیوں جدو سیدہ زہرا پاک دنیا تے آئیاں تے نبی کریم نے بیٹی نو گودی چ بٹھا کے تے بیٹی دیاں زلفاں نو سونگنا کسی عرض کی تھی یا رسول اللہ لوگ اولاد نو چومدے نے تسی سونگ دے ہو حضور نے فرمایا میری بیٹی دا نام زہرا ہے زہرا جنت دے پھلاں دی کلی نو کہتے نے فرمایا میں فاطمہ نو سونگنا میں محمد نو جنت دی خوشبو آندی ہے او جدے وچوں کملی والے نو جنت دی خوشبو آوے نوجوانوں علماء دا 1500 سال دی اسلام دی تاریخ وچ اتباع تے اتفاق ہے کہ اس ویلے نبی پاک دی جڑی قبر انور دی جگہ نا جتھے اس ویلے میرے نبی پاک لیٹے نے او جڑا زمین دا ٹکڑا اس ویلے حضور دے جسم دے نال ماسے نا اس زمین دا ٹکڑا اللہ دی جنت تو بھی افضل ہے تے خدا دے عرش تو بھی افضل ہے میں دوبارہ جملہ بولن لگا جڑا زمین دا ٹکڑا اس ویلے نبی کریم دے وجود دے مس ہو رہے اس زمین دا ٹکڑا عرش تے جنت نالو بھی افضل ہے تے میں زمین دے ٹکڑے دی گل نہیں پیا کردا میں محمد دے ٹکڑے دی گل پیا کرنا ہوں جنہوں میرے آقا فرماون الفاطمہ بضعۃ منی فرمایا فاطمہ ٹکڑا ہی محمد آئے ٹکڑا ہی محمد آئے ایک دن ایک بابا آیا میری نبی دی بارگاہ تے آ کے عرض کردا یا رسول اللہ صبح میری بیٹی دی شادی ہے تے کو تحفہ عطا کرو نبی کریم نے فرمایا بابا او کھجور دی ٹہنی لے کے آ بابا ٹہنی لے کے آیا فرمایا کہ شیشی لے کے آ بابا شیشی لے کے آیا نبی کریم نے اس ٹہنی دے نال اپنے بازو مبارک تے پسینے دا قطرہ مبارک اتاریا تے شیشی چ بھر کے فرمایا جا بابا تحفہ لے جا اج بیٹی جدو دلہن بن جائے انہوں عطر نہ لگاویں محمد دا پسینہ لگا دے بھی حدیث پاک چوندا بابے دی بیٹی دلہن بن گئی نے نبی کریم دا پسینہ لگایا خدا داماد دلہا بن کے آیا نبی کریم دا پسینہ لگا دیتا حدیث پاک جی آندہ ہے انہاں دے دلہا تے دلہن جو نبی دی خوشبو نہیں آندی اگوں جڑی اولاد جم دی رہی او دے وچوں میں محمد دی خوشبو آندی پر شاہ کوٹ والے گل ایتھے بھی نہیں مکی حضرت امام ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ فرماتے نے آپ فرماتے نے کہ او بابا ہے جڑا نبی پاک تو 850 سال بعد پیدا ہوئے آپ فرماتے نے میں مدینہ طیبہ گیا نبی پاک دے مدینہ چ میں وڈیری عمر چ گیا نبی پاک تو 900 سال بعد آپ ارشاد فرماتے نے میں مدینہ دی گلیاں چو دلہن دی نسل چو بچے ویکھے انہاں چو اجے بھی کملی والے دی خوشبو آندی سی پر گل ایتھے بھی نہیں مکی جٹ صاحب میں پچھلے سال نہ انگلینڈ گیا تے اوتھے میں ایک حدیث بیان کی تھی پاکستان دے ایک بہت بڑے پیر صاحب بیٹھے سن جدو کھانا کھان لگے تے مینوں کہنے لگے آسی صاحب جڑی تسا گل سنائیے کہ 900 سال تک اس نسل چوں خوشبو آئی کہنے لگے آسی صاحب میں پچھلے سال ترکی گیا مینوں پتہ لگا اس دلہن دی نسل چوں کچھ لوگ ترکی وسدے نے میں انہاں نوں ملیا تے انہاں چوں اجے بھی کملی والے دی خوشبو آندی ہے شاہ کوٹ والے جنہوں قطرہ میرے نبی پسینے دا بھیج دیون 1500 سال تک دی نسل چو محمد دی خوشبو آوے تے جڑی ٹکڑا ہی محمد دا ہوئے او دے چو میرے نبی دیاں کنیاں کو خوشبو آن دیاں انگیاں او جڑی ٹکڑا ہی مصطفیٰ دا ہوئے میرا دل کردہ میں تانوں سائنس سردار دے دربار تے لے چلا فیصل آباد دا عاشق رسول شاعر اہل بیت رسول شاعر اہل سنت انہیں جد رسول اللہ دی دیدیاں عظمتہ وکھیاں نا سائیں سردار پکار کے کہندہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا علی گھر داواں سنگھار فاطمہ اور بیٹے شہید باپ نبی طیبہ او جنت دی حکمران تے سالار فاطمہ اے سالار فاطمہ او جنت دی حکمران تے سالار فاطمہ
کھٹ بطول دی او نبیاں دے تاجدار دی غمخار فاطمہ اور سردار جو بھی مگے نہیں درے فاطمہ تو مگے کہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے مختار فاطمہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ او نبی دی بیٹی زہرا ہے میرے سیال کوٹ دا کلندر لاہور دا درویش مصور پاکستان حضرت علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زہرا دنیا تیری شانہ نے لوگی کعبے دا طواف کر دینے میرا دل کرتا ہے میں تیری قبر دا طواف کریا سیدہ جے کدے تیرے بابل نے منع نہ کیتا ہوندا تے لوکی کعبے دا طواف کر دے میں تیری قبر دا طواف کرنا سی ایسی عظمت ایسی شان اور نوجوانوں جنہوں پالن والی ماں خدیجہ ہوئے تربیت کرنے والے ابو محمد ہومن اس بیٹی دی کیا تربیت ہوئی ہوئے گی میں دیکھیا بیٹیاں بیٹھیاں نے میرا دل کردہ حضرت میں بیٹیاں نو نا رسول اللہ دی تھی دا کوئی تحفہ دے کے جاؤں محلے چ شادی آگی قریش دے خاندان تھوڑا والیوم کر بیٹھا قریش دے خاندان چ شادی آگئی تھے عورتاں اماں خدیجہ کو لا کے کہہ لگیاں صبح ساڑی بیٹی دی شادی ہے تھے اپنی بیٹی لے کے آئیو شادی دا کارڈ آوے نا تو انہوں پتہ بڑیاں نو چاہ تھوڑے ہوندے نے بچیاں نو چاہ بڑے ہوندے نے شادی دا دن آئے تو سید زہرہ پاک دا بچپن ماں دی گودی چ بیٹھ گئیاں تے عرض کی تھی امی اساں شادی تے نہیں جانا اماں خدیجہ نے فرمایا بیٹی فاطمہ اساں نہیں جانا امی کیوں نہیں جانا ہونے دے پیچھے ایک کہانی ہے او خدیجۃ الکبریٰ جنہوں ملیکۃ العرب کیا جاندہ عرب دی ملکہ دولت اتنی کہ عرب دے سارے امیران دی دولت ایک پلڑے چ رکھو تے اما خدیجہ دی کلی دی دولت دوسرے پلڑے چ رکھو تے آپ دی کلی دی دولت سب تو زیادہ سی پر جس دن ہوئی نا تیرے تے میرے نبی نے شادی دی پہلی رات اما خدیجہ نے اپنی زندگی دی ساری دولت کملی والد دے قدمہ چ رکھ اور دولت کو تھوڑی نہیں سیرت نگار فرماتے نے کہ سونے دا اتنا اونچا ڈھیر سی کہ اس ڈھیر دے ایک طرف اما خدیجہ بیٹھیاں تے دوسرے طرف کملی والے بیٹھے فرما دیا میرے تے نبی تے درمیان اتنا اونچا سونے دا ڈھیر سی کہ میں نے حضور نظر نہیں سنا رہے ادھی رات ویلے سونا قدمہ چرا کے تے عرض کر دیا نے سب کو جی اور اے حوالے تیرے جندڑی جان بھی تیری میرا تے ان مالک تو یوں اور اوقات نہیں میری آج تے عورت ساری زندگی اپنے شوہر دی کمائی کھا کے تے آخر تے کہندی ہے جدو دی تیرے گھر آئی ہیں نا اگے کی کہندی ہے تو انہوں پتہ ہی ہے یہ ہڈ بیتی بھی ہے تو جگ بیتی بھی ہے پر اس عورت دا کردار ویکھ جن زندگی دی پہلی رات ہی محمد دے قدمہ چ ساری دولت قربان کر چھڑی پر واہ کملی والے پھر تیری بھی امیری تو صدقے جاواں میرے نبی نے سویر دا سورج طلوع نہیں ہون دیتا ساری دولت مکے دے غریباں چ ونڈ دیتا پر اما خدیجہ نے اے نہیں آکھیا سونیا میں کماندیا زندگی لائی ہے تو ونڈ دیا رات بھی نہیں لائی آکھیا سب کچھ یار حوالے تیرے آج گھر چ فقیری آ گئی تے بیٹی ماں دی گود چ بیٹھ کے پوچھ دی ہے اما شادی تے نہیں جانا تے ماں کون ہے جڑی کدے ملیکۃ العرب سی ہن تے ملکہ کائنات تے ملکہ فردوس ہے نا ماں نو بیٹی پوچھ دی امی شادی تے نہیں جانا اما خدیجہ الکبریٰ نے فرمایا بیٹی ایسا نہیں جانا سیدہ نے پوچھا امی کیوں نہیں جانا فرما دیا نے بیٹی انہاں شریکاں دے گھر جاواں گیاں انہاں نے کہنا ملیکۃ العرب دی بیٹی آئی ہے خدیجہ دی بیٹی زہرا آئی ہے
انہیں چنگا سوٹ بھی نہیں پہنے آؤ فاطمہ نے زیور بھی نہیں پہنے آؤ بیٹی ساڑھے کل چنگا سوٹ دے زیور کوئی نہیں انہاں شریکہ دیا بی بیاں میں نے مارنے نے ایسا نہیں جانو اس ویلے بیٹی نے اپنی ماں دے گلے جباواں پا لئی آؤ اس ویلے بیٹی نے جملہ بولے آؤ کائنات دیاں ساریاں بیٹیاں دے متھے دا جومر بن گیا سیدہ کہن لگی امی جان اسی دنیا دا دیور کی کرنا ہے آؤ شادی تے چلنے آؤ ابو تے فرما دینے مومن دی بیٹی دا حیاء یو دا دیور ہوندہ ابو کہن دینے مومن دی بیٹی دا حیاء دا دیور ہوندہ ہے تے امیوں زیور تے ساڑھے کل ہے نا یہ آنکھو سبحان اللہ یہ سچی پوچھو تے پتر دا زیور بھی حیاء ہی ہوندہ ہے میرے نبی نے فرمایا الحیاء شعبۃ من الایمان فرمایا حیاء ایمان دا حصہ ہے میرے نبی نے فرمایا ایمان تے حیاء ایسیاں چیزیں جدو ویکھو کہ کٹھیاں نظر آن گیاں جتھے حیاء ہوئے گی اتھے ایمان ہوئے گا جتھے ایمان ہوئے گا اتھے حیاء ہوئے گی فرمایا حیاء چلی جائے ایمان چلا جاندہ ہے ایمان چلا جائے حیاء چلی جاندی ہے سیدہ نے کیا کہ امی ساڑھے کل حیاء دا زیور ہے نا حیاء دا زیور ہے نا میں نے جب پڑھیا کرنا جب کبھی غیرت انسانی کا سوال آتا ہے جب کبھی غیرت انسانی کا سوال آتا ہے فاطمہ زہرا تیرے پردے کا خیال آتا ہے فاطمہ زہرا تیرے پردے کا خیال آتا ہے کتنی سونی تربیت کی تھی میرے نبی نے اپنی بیٹی دی ایک دن اماشا صدیقہ تے سیدہ زہرا دو میں ماں تے بیٹی کٹھیاں بیٹھیاں اماشا ہن ستیلی پر ہن تے ماں اور یاد رکھیو عمر وچ بھی حضرت اماشا صدیقہ سیدہ فاطمہ زہرا نالو 2.5 سال چھوٹیاں سن یعنی ماں دی عمر تھوڑی ہے تے بیٹی دی عمر زیادہ ہے ماں ستیلی ہے پر یاد رکھیو عمرہ وڈیاں نہیں ہوندیاں رشتے وڈے ہوندے نے عمرہ وڈیاں نہیں ہوندیاں رشتے وڈے ہوندے نے ماں تے بیٹی کٹھیاں بیٹھیاں چودھری دی بیٹی ہوئے تو ماں ہوندا میں چودھری دی بیٹی ہاں تے جڑی بیٹی محمد دی ہوئے ایویں بیٹھے بیٹھے ناز آیا تے حضرت سیدہ فاطمہ الزہرا اما عائشہ نو کہہ لگیاں اما جی تسی ام المومنین ہو مقام تہاڈا بڑا ہے پر تسی کدے میرا مقابلہ نہیں کر سکدیاں اما عائشہ فرما لگیاں فاطمہ کیوں تے سیدہ کہہ لگیاں اما جی ہے تسی ام المومنین ہو پر پھر بھی تسی غلام دی بیٹی میں آقا دی بیٹی تسی مقتدی دی بیٹی میں امام الانبیاء دی بیٹی تسی ابو بکر صدیق دی بیٹی میں محمد رسول دی بیٹی تسی کدے میرا مقابلہ نہیں کر سکدیاں ناز آیا نا ہن اما عائشہ بھی بڑیاں فقیہہ سن آپ فرما لگیاں فاطمہ تیرا میرا کدا مقابلہ میں غلام دی بیٹی تو آقا دی بیٹی میں مقتدی دی تو امام الانبیاء دی میں ابو بکر دی تو محمد دی بیٹی پر اے نے دنیا دیاں گلاں حشر دے دیاڑے لگ پتہ نہیں جانا جدو جنت جو تو علی نال جانا ہے میں نبی نال جانا ہے تو علی نال جانا ہے میں نبی نال جانا ہے اما عائشہ دا جواب سن کے سیدہ پریشان ہو گئی اما عائشہ نے کہا فاطمہ پریشان ہو گئی اپنی جگہ دیٹ کیا کہ سیدہ زہرا نو سینے نال لگایا متھا چم کے فرمان لگیاں زہرا اتے گلاں دیاں گلاں نے جتھے تیرا مقام ہے میں راتی اٹھ کے سجدے جو دعاواں کرنیاں یا اللہ میں نو آشانہ بنا دا فاطمہ دے سر دا وال بنا سہرہ دے متھے دا ایک وال ہی بنا دے دا اور جدے سر دا وال بنن دی دعا اما عائشہ کرن کون اس بیٹی دا مقابلہ کرے کون دا مقابلہ کرے میری ملت دے نوجوانوں جدو بیٹی جوان ہوئی نا ادھر مولا علی بھی جوان ہوئے شادی سناواں تو دعا تسی نہیں بولے نہیں تے سنا میں دینی خورے لنگر ہے کہ نہیں کہندے نے جی لنگر ہے گئے تے زندہ باد
تھوڑا لنگر گرم بھی کھا کے آیا کرو ہے بندہ سبحان اللہ کہیں جو گو ہو جاندہ ہے تے جدی امی نے دس کے بھیجا کہ تو پلے کملی والے دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ سیانے کہندے نے جدہ کھائیے او دا گائیے جدہ لنگر مدینے ہوں دا او بولے سبحان اللہ نوجوانوں سیدہ کائنات جوان ہوئیاں تے مولا علی بھی جوان ہوئینا تے حضرت ابو بکر تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہما نے مولا علی نے فرمایا کہ مولا علی تسی حضور کو حضور دی بیٹی دا رشتہ کیوں نہیں پوچھ لیں دے مولا علی نے فرمایا رشتہ تے پوچھ لواں پر کی کراں ساری زندگی محمد دے ٹکڑیاں تے پلے ہاں یارہ نے حوصلہ بدایا یار ہومن تے انج دے ہون یارہ حوصلہ بدایا تے مولا علی آکے نا تے نبی پاک دی محفل چ او نکرے آکے بیٹھ گئے گوڈیاں تے سر رکھیا کدے حضور وال ویکھدے نے کدے روندے نے کدے حضور وال ویکھدے نے کدے روندے نے کدے ویکھدے کدے روندے نگاہ رحمت اٹھی میرے کریم نے فرمایا علی ذرا قریب آنا مولا علی سامنے آئے اس طرح کر کے اپنے ید اللہ والے ہتھاں چ مولا علی دا چہرہ انور لیا تے نبی کریم فرماتے نے علی کیوں رونا ہے اب بچہ روندا ہوئے نا تے کوئی آکھے نا چل چوپ کر تے او ہور روندا ہے کیونکہ رون والے ہوندہ کہ میں نے تسلی دین والا آگیا مولا علی جدو حضور نے فرمایا نا کیوں رونا ہے مولا علی چیخ مار کے رو پہ تو رو کے عرض کی تھی کملی والے دساں تے انہوں جنہوں پتہ کوئی نہیں اللہ ملغیوب دیا محبوبہ تیرے تو کڑیاں چھپیاں میرے کریم نے فرمایا کیوں رونا ہے مولا علی نے عرض کی تھی دل دریا دریا رب تمبو باغن تانے جم جم جیوے میرا مرشد باغو میرا دل دی رمض پچھانے عرض کی دی ماذا دینا نہ بالیا دساتے انہوں جنہوں پتہ کوئی نہیں کون ہے دیوالی نے فرمایا علی منوں انج لگدا ہے اپنے تیزارہ دے نکاح بھی چل جی ہیں مولا علی نے چیخا مار کے عرض کی تھی کملی والے آؤ اے رشتے یا ماں پوچھ دیا نے یا باپ پوچھ دینے میری امی بھی کوئی نہیں بابا بھی کوئی نہیں کملی والے نے پھڑ کے سینے نہ لگایا فرمایا علی رونا تو تے ہن رشتہ پوچھنے آیا تیرے تو پہلے جبریل آئے عرض کر کے گئے نے کملی والے آؤ اللہ فرماتا ہے فاطمہ تے علی دا نکاح عرشاں تے کر دیتا گیا ہے فرشاں تے بھی پڑھ دے علی تے زہرہ دا نکاح عرشاں تے پڑھ دیتا گیا فرشاں تے بھی پڑھ دے میرے آقا نے فرمایا جا علی میں تینوں اپنی بیٹی زہرہ دا رشتہ دیتا رشتہ دے کے نبی کریم نے فرمایا حق مہر بھی دینا تے ولیمہ بھی کرنا تے عرض کر دیاں ذرا بچیاں نانے دے روضے تے بھیجے آجے میں دو ضروری گلاں کرنیاں ہونے مولا علی نے فرمایا پترو جلدی جاؤ جا کے نانے دے روضے تے مولی دعا کر کے آؤ اپنے بیڑے دی صفائی پہیاں آپ کر دیاں نے بچیاں نو غسل پہیاں آپ کر دیاں نے کھانا بنا کے بچیاں نے آپ کھلا رہی ہوں مولا علی فرمان لگے دارا
اج میں بڑا راضی ہاں اج تہاڈی طبیعت سنبھل گئی ہے مولا علی نو لے کے کمرے چ آ گئی عرض کردیاں ذرا بچیاں نو نانے دے روضے تے بھیجے آجے میں دو ضروری گلاں کرنیاں نے مولا علی نے فرمایا پترو جلدی جاؤ جا کے نانے دے روضے تے ماں دی دعا کر کے آؤ امام حسن حسین روندیاں باہر چلے گئے سیدہ دی طبیعت ناساز ہو گئی مولا علی دی گودی چ سر ایک دس رکھے آؤ رو کے کہنے لگیاں مولا علی اج ادھی رات ویلے میری اکھ لگے گئی میرے پاپا میرے خواب دے اندر آئی میں پاپا نو جب مارے آؤ عرض کی تھی پاپا دیانا لے جے نہیں خریدا دنے بھی رونی ہوں رات بھی رونی ہوں بابا دل نہیں لگدا یا میرے کلی آ جاؤ یا دارانو نول لے جاؤ نبی کریم نے سینے دے نہ لگا لیا فرمایا بیٹی رونا کہ دل تیرا نہیں لگدا دل میرا بھی نہیں لگدا بیٹی تیاری کر لے سارے نبیاں نو لے کے تیری روح نو لینے آیا اج جنت روزہ کٹھے افطار کرانگے سیدہ فرما دیا مولا علی اج میرے بابا میرے خواب چ آئے میں بابا نال ٹر چلی مولا علی چیخا مار کے رونے لگے پہ فرمایا زارا اجے تے نبی دا بھی چھوڑا نہیں بولے آؤ اپنے جان دیا گلانا کر نکے نکے بچے نے ہاتھ جوڑ کے فرما دیا مولا علی کی کرام بابا بغیر دل نہیں لگے داؤ بیلا تھوڑا رہ گئے میرے بابا لین آگئے نے میرے بہت میریاں چار وصیتاں پوریاں کر دے آجے مولا علی نے رو کے فرمایا زہرا بولو سیدہ زہرا نے ہاتھ جوڑ لیں فرما دیا مولا علی زندگی کٹھیاں گزاری ہیں علی تو آڈے بچیاں دی ماں کدے خدمت کوتا ہی آئی ہوئے اپنی زہرا نو معاف کرے آجے کدے آواز دیتی ہوئے میں سنی نہ ہوئے مینوں معافی دے آجے نبی دی شہزادی نے عرض کی تھی مولا علی بیوی سمجھ کے معافی نہ دے آجے بچیاں دی ماں سمجھ کے معافی نہ دے آجے مینوں محمد دی سمجھ کے معافی دے آجے مولا علی نے فرمایا زہرا انج دیا گلاں نہ کر میں بڑا راضی آؤ سیدہ نے دوبارہ ہاتھ جوڑ لے عرض کر دیا دوسری وصیتیں میرا جنازہ رات نو لے کے جایا جے مینوں کدے کسے نے نہیں ویکھے آؤ میرا جنازہ ویکھ کوئی آکھے نا محمد دی دا جنازہ پیا جاندا تیسری وصیت جنازہ رات نو لے کے جایا جے مینوں کدے کسے نے نہیں ویکھے آؤ میرا جنازہ ویکھ کوئی آکھے نا محمد دی دا جنازہ پیا جاندا تیسری وصیت ویلا آیا لوگ کلے جا پھٹ جاندے نبی دی شہزادی نے ہاتھ جوڑ لے فرمان لگیاں مولا علی جنہ دیاں ماما بچپن جی چھٹ جاندیاں نے اولادہ نکنا چھبے کے روندیاں نے دیاں دیواراں نہ لگ کے روندیاں نے علی ٹر چلی آؤ میرا حسن روے ناؤ میرا حسین روے ناؤ میری زینب نال پیار کرے آجے نہ لگ کے روندیاں نے علی ٹر چلی آؤ میرا حسن روے ناؤ میرا حسین روے ناؤ میری زینب نال پیار کرے آجے میری کلثوم دا خیال رکھے آجے میں جان دیوار بیڑا صاف کر چلی آؤ کل تسا میرے کفن دا بنچ لگ جانے پتہ نہیں کوئی میرے بچہ نو کھانا کھلاوے کہ نہ کھلاوے میں جان دیواری کھانا کھلا چلی بیڑا صاف کر چلی کربلا دی دھوڑ ندیاں زلفاں چ پینی ہے میں جانی بار ندیاں زلفاں سوار چلی مولا علی فرمان لگے زارا او تیری نہیں میری بھی اولاد ہے چوتھی وصیت دا ویلا آیا نبی زادی نے ہاتھ جوڑ لے فرمان لگیاں مولا علی زندگی کٹھیاں گزاری ہے علی تو آنے بچی دی ماں جدو میں ٹر جاواں مینوں بھول نہ جایا جے میں
زہرا دی قبر پہ آندے جاندے رہے آج مولا علی نے رو کے فرمایا زہرا تو نبی دی بیٹی سے کدے خدمت چکوتا ہی ہوئی میں اپنے علی دیئے شکتا نبی نو ناؤ لگاویں میرے آقا نو میرا سلام کہہ دیویں سیدہ بھی رو رہی ہیں مولا علی بھی رو رہے ہیں امام حسن حسین روندے آگئے کہنے لگی اماں جے جائیں مولا علی نے فرمایا کیوں روندے ہو عرض کی تھی بابا نانے دے رو دیتے جا رہے ساں دو سنیا شکلہ نظری آیا انہاں کہا جلدی جاؤ جا کے ماں بیخ لو ماں ٹر چلی جائیں اساں پوچھیا تسی کون ہو فرمایا اللہ دے نبی ابراہیم دے اسماعیل آؤ اسی سارے نبی تو آڈی ماں دی رون لین آئے آؤ نوجوانوں دعا پترہ نے ماں دے قدمہ دے اونٹ رکھے سیدہ دی روح پرواز کر گئی میاں صاحب فرما دینے امام والے ماما دے کلے اسے فریاد لے جاندے پر مویا ماما والے رو رو آپ چپے کر جاؤں دے فاطمہ دے راتاں دے جگراتے قبول نے تے میرے بابا دی امت دے گناہ معاف فرما دے لجپال رسول دی لجپال بیٹی ماں دی قدر ویکھنی ہوے نا جدو شاکوٹ چ عید دا دہاڑا ہوے گا اس دن ویکھیو کہ سارا زمانہ نویں کپڑے پا کے عید منادا ہوے گا ویڈیو پہ لگی میں ویڈیو انہاں عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا انہاں قبرستان لوگا گلیاں عید بنا دیا ہونا ہے تے قبرستان چ کوئی ماں دی قبر تے بیٹھ کے روندا ہوے گا تے کوئی باپ دی قبر تے بیٹھ کے روندا ہوے گا او جڑے عید والے دن قبرستان روندے ہوندے انہاں نوں پوچھ ماں کی ہوندی ہے تے باپ کی ہوندا ہے انہاں کولوں ماں دی قدر پوچھو انہاں کولوں باپ دی قدر پوچھو نوجوانوں سید کائنات نے ساری زندگی گزار دیتی اور تک کہندی سارے نبیاں سیدیاں دی راتاں ایک سجدے چ کیویں گزاردی ہیں یہ سارا راتاں لمبیاں کدو اج تے ایک واری سبحان ربی الاعلی رات مک جاندی ہے فرماندی ہے میرا دل کردا کدے ازل تو لے کے ابد تک ایک رات بن جائے میں ساری رات ایکو سجدے چ گزار جاواں نہیں اونے پہلے کوئی نہیں خاص یہ سبق جڑا رسول اللہ دی بیٹی نے پہلے دیتا نا اج بیٹیاں ٹک ٹاک تے ہیروئن نو ویکھ کے تے ماڈل نو ویکھ کے کہندی امی میں سوٹ کے جدا سلوانا ہے جویں دا فلاں ماڈل نے سلوایا میں جُتی اونج دی لینی ہے جویں فلاں عورت نے لئی ہے اے مسلمان دی بیٹی تو اے تے ویکھنی ہے کہ ماڈل نے کپڑے تے جُتی کیویں دی پائی ہے تو کدے اے بھی ویکھیا محمد دی تھی دی رات کیویں گزردی رہی ہے تو کدے زندگی دی ایک رات اونج دی خدا گزار کے ویکھ کہ رسول اللہ دی بیٹی نے زندگی دی ہر رات سجدے چ گزاری ہے پھر ویکھ تیرے بیڑے چ رونقاں کیسی آوندیاں کہ کرنوں کدے انگور نہیں لگدے جے تسی چاہندے ہو کہ آئندہ نسلاں وچ ولی تے حافظ تے عالم پیدا ہون پھر انج کرو اج بیٹیاں دے سراں دے اوتے پردے دے دیو بیٹیاں نو باحیا بناؤ بیٹیاں نو ٹک ٹاکر نہ بنا دیو بیٹیاں نو رسول عربی تے سیدہ زہرا پاک دیاں غلاماں بناؤ ویکھے پھر تیری اولاد وچ تیری نسل وچ حافظ قرآن تے تیری نسل وچ عالم دین تے ولی پیدا ہون گے میں اج دی انتظامیہ نو اج دے اس پروگرام دے انعقاد تے ہدیہ تبریک اور مبارک پیش کرنا باقی جڑے نیا فرمائش ہے بھائی 2 منٹ بس بیٹھ جو کہندے نے حضرت داعیہ قلبی والا واقعہ ضرور سنا دیا جے تقریر مکمل کر چکے چلو میں 2-4 منٹ سنا دیواں جی سبحان اللہ کھو سارے بھائی نہیں جے سارے دی مرضی ہے تے پھر میں سنا دینا بھائی بیٹھ جو سارے احباب بیٹھ جو بیٹا نبی کریم علیہ السلام مدینہ دی گلی چ جا رہے تو سونا جو نوجوان ملا جدا نام داعیہ قلبی اتنا سونا کہ اپنے چہرے تے نقاب رکھ دے علامہ بدر الدین عینی بخاری شریف دی شرح فرماندے نے چہرے تے نقاب رکھ دے علامہ عبدالحق محدث دہلی نے فرمایا کہ او دے قبیلے دیاں عورتاں دروازے پیچھے چھپ کے او دا رستہ اڑیک دیاں کہ کدو گزرے تے ویکھ لئیے او شاہ کوٹ والیو کنا کو سونا ہوے گا جڑا میرے نبی نو سونا لگا ہوے گا
رات نو نبی کریم نے سجدے چ دعا کی تھی اللہم ارزق الاسلام دحیت قلبی عرض کی تھی مولا ایڈا سونا بنائی تے دوزخ چ ساڑن لی بنائی انہوں میری غلامی دے دے میں انہوں جنت دا وارث بنا دے ماں صبح دائیا قلبی روندے ہی آگے آکے عرض کی تھی سید عالم مدینہ دے قریب میرا گاؤں ہے 700 افراد دے قبیلے دا سرداراں منو پیغام سناؤ جڑا اللہ نے دے کے بھیجیا میں مسلمان ہو گیا سمجھو 700 بندہ مسلمان ہو جائے گا نبی کریم نے اللہ دی وحدانیت اپنی ختمی رسالت دا اعلان سنایا دہیا نے رو کے عرض کی تھی کلمات پڑھ لمحہ پر گناہ اتنے کیتے نے کملی والے تیرے رب نے معاف ہی نہیں کرنا فرمایا تو میرا کلمہ پڑھ میرا رب نال ایگریمنٹ جڑا میرا ہو جائے رب انہوں کچھ نہیں کہدا انہیں کلمہ پڑھیا تے رو رہے فرمایا ہن کیوں رونا ہے عرض کی تھی یا سید عالم اجے بھی کوئی گناہ یاد تیرے رب نے او نہیں معاف کرنا فرمایا او بھی سنا عرض کی تھی یا رسول اللہ میں جس قبیلے دا سرداراں اسی پتر پال لینے تے بیٹیاں زندہ ہی دفن کر دینے میں اپنے قبیلے دیا 70 بچیاں زندہ دفن کر کے آیا میرے نبی دیا اکھاں چھ چھم چھم اتھرو آگے یقین کرو اے چند دن پہلے کہ بچی میرے کو دم کرانا ہے رو پئی میں بیٹی کہنے لگی تاسا صاحب اے میرے گھر بیٹی پیدا ہوئی تے میرے شوہر نے میں طلاق دے دی بیٹی کیوں ہوئی اج کسے دے گھر 1 2 3 4 بیٹیاں یگے بعد دیکرے ہومن نا تے محلے دار بھی آ کے کہنے بڑا افسوس ہے تواڈے گھر پھر بیٹی پیدا ہو گئی وہ بیٹی دیوں تے افسوس کرنے والے آ تو تے اس نبی دا کلمہ پڑھے جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی تے فرشتے مبارکہ دینا آئے سان قرآن مجید چ اللہ نے فرمایا یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور اللہ فرماتا میں جنوں چاہاں بیٹیاں دیواں تو جنوں چاہاں بیٹے دیواں رب نے قرآن چ پتراں دا ذکر بعد چ کیتا تے دھیاں دا ذکر پہلے کیتا فرمایا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ فرمایا قتل ہونے والی بچیاں قیامت نو باپ دا گریبان پکڑ کے رب دے سامنے پوچھن گیا بابا مینوں کیوں ماریا سی اس دن باپ کل کوئی جواب نہیں ہوے گا عرض کی تھی میں 70 بچیاں دفن کیتیاں نبی پاک روئے رسول کریم علیہ السلام دی بارگاہ جبریل آ کے عرض کی تھی روبو نہ تے اللہ فرماندے نو کہہ دیو پچھلے گناہاں دی معافی ہے تے آئندہ نہ کری معافی مل گئی دایا پھر رو دے فرمایا کیوں رونا ہے عرض کی تھی حبیب داور اج بھی گناہ یاد ہے تیرے رب نے کو نہیں معاف کرنا فرما او بھی سنا عرض کی تھی یا رسول اللہ میرے گھر بچے دی ولادت دا ویلا سی میں ہندوستان کئی سال تجارت لے جا رہا بیوی نو کہہ کے گیا جب پتر ہویا تے پال لویں تے بیٹی ہوئی تے زندگی دفن کرا دی یا رسول اللہ میں کئی سال دے بعد گھر آیا آ کے دروازہ کھڑکایا تے ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا میں بچی نو پوچھا تو کون ہے وہ میں نو پوچھ دی تو کون ہے تے میں انہوں پوچھنا تو کون ہے تیاں والے ہو انہاں تیاں نو پیوہاں تے بڑے مانو دے جے بڑی اے تسی محفل تے آئے ہو نا اے ہن گھر جاؤ گے تے ویکھو بیٹیاں جاگ دیو اولے کیا میں ہمیشہ دسنا میں روز جدوں پروگرام واسطے نکلا میری بیٹی پوچھ دی بابا کدھر چلے ہو بیٹیاں پوچھ رہی اس ویلے تک نیندہ نہیں ہوتی جب تک اج بھی تسا غور کیتا ہوئے کدے بھائی بڑا چھوٹی بہن نو چھڑک مارے نا تے باپ تڑپ کے کہندا نا جھڑکا مارو تہاڈا کچھ نہیں کھدی دا پیو اجے جوندا ہے اس ویلے دل چ کہندی ربا میرا باپ جوندا رہے باپ دی قدر پوچھنی تے جا کے سیدھی بچی کولوں پوچھ میری ملت دے نوجوانوں رسول کریم علیہ الصلوۃ والسلام زاروں کی تار رو رہے عرض کی سونے میں بچی نو پوچھا تو کون ہے تے بچی اپنا نام نہیں دسیا کہنے لگی آن والے میں اپنے ابو دی بیٹی ہاں میں اپنے پاپا دی بیٹی میں سے گھر دے مالک دی بیٹی ہاں عرض کی سونے میرے لبا چو نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی ہیں تے گھر دا مالک تے میں سے گھر دا مالک ہاں عرض کی تھی کملی والے نہ آکھیا بچی نہ میری لتاں نو جفا مار لے آؤ تے رو کے کہنے لگی بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں میں تینوں باجاں مار دی رہی ہوں عرض کی کملی والے بچی نو دھکا ماریا اپنی بیوی نو پوچھے کون ہے او دی ماں نے ہاتھ جوڑ لے کہنے لگی دایا ماری نا تیری بیٹی اپنی ماں دی جان ہے عرض کی تھی کملی والے بچی دی صورت میرے نال مل دی ہے اتنی پیاری بچی میرے خون نے کھولا مارے آؤ دل کی تا بیٹی نو سینے نہ لگا لواؤ پھر خیال آیا لوگاں اکھنے ساڑیاں دفن کر دارے آئیں
اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی اپنی بیوی نو یقینو تیار کر دفن کرے آما کوئی میں نو بیٹی دا باپ بنایا کھے عرض کی تھی سونیا دی ماں نے ہاتھ جوڑ لے کہن لگی دا یا مرینا دی ماں مر جائے گی بڑے چاوان پال دی رہی عرض کی تھی سونیا بیوی نو دھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل وال جا رہے آؤ او بیٹی رات میرا منہ چم دی ہے میں نو پیار کر دی ہے نالے کہہ دیئے بابا کتے ٹر گیا سین میں تے تیریاں راواں بیخ دی رہی ہوں میں تینوں واجاؤں مار دی رہی ہوں عرض کی تھی کملی والیا میں بول دئی نہیں کہن لگی بابا آگے ہیں آجا نان کے چلنے آؤ بابا آجا بازار کھلونے لے دے آجا نمیں جڑے لے دے عرض کی تھی سونے انہوں میرے آمد چاہو چڑھے نے میں بچی نل بول دئی نہیں کملی والیا جنگل آیا ہوں بچی نو دپے بٹھا کے دی قبر کھود رہے آؤ او بچی اپنے دوپٹے نول میرا پسینہ صاف کر دیئے میں نو پانی پلا دیئے نالے کر دیئے بابا چھامیں آ جاؤ بڑے سالہ دا تھکے آیا ہیں آجا گھر چلنے آؤ عرض کی تھی سونیا میں بول دئی نہیں کملی والیا قبر تیار ہی بچی قریب آئی میں نو قبر جدھکا مارے آؤ بچی دیاں چیخ نکل گئی آؤ میں مٹی پاندہ ریا آئے انہیں نکے نکے ہاتھ جوڑ لے کہن لگی بابا مرینا میں تے تیریاں راواں ویخ دی رہی ہوں بابا مرینا میں تے تیریاں ڈیکاں کر دی رہی ہوں بابا مرینا یہ میری صورت جگی نہیں لگی کدے سامنے نہیں آواگی بابا مرینا میں کھلونے بھی نہیں آواگی بابا مرینا میں جوڑے بھی نہیں آواگی بابا مرینا نہ ان کے بھی نہیں جاندی عرض کی تھی کملی والے آؤ بابا بابا کہندی رہی میں نو ترس نہ آیا یا میں مٹی پندہ رہے آؤ کملی والے آؤ میری راتاں دی نیند مک گئی آؤ میرے دنہ دا آرام ختم ہو گیا آئی آج بھی رات مو لیٹنا کرنا جو دیاں بابا بابا دیاں بادائیوں دیاں نے عرض کی تھی سونیا بچی نے ہاتھ جوڑ لے کہن لگی بابا یہ بھی نہیں کہندی مرینا تیری بیٹی مار جاؤ پر جاندی وار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی تھی کملی والے طرف نہ آیا آخری ویلے بچی نے آسمان بل بیکھے آؤ کہن لگی نیلی چھت والے آؤ تینا بیٹیاں نو پیدا ہی کیوں کرنا ہے کدوں تک مردیاں رواگیاں کہن لگی ربا سنیا تیرا ایک نبی آنا ہے انہیں آؤ کہ بیٹیاں نو سینے نال لاؤنا ہے کہن لگی آنا والی آؤ تیرا جلدی ہی آ جاتیاں مر چلیاں نہیں عرض کی تھی سونیا بچی دفنے ہو گئی میرے آقا نہ روئے سرکار دی داڑھی مبارک درے ہو گئی صحابہ دھڑا مار کے رو رہے کسے نے آکھیا دائیا چپ کر جاؤ کیوں پیا نبی نو رلانا ہے میرے آقا نے فرمایا دہیا آؤ ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ جڑی محمدیاں اٹھی کہیں کر دی ٹر گئی